نئے آنے والے دوستوں سے گزارش ہے کہ حمزہ اسٹوڈیو یوٹیوب چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دی گئی گھنٹی کو ضرور دبائیں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو آپ کو ملتی رہے۔ الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ العظیم۔ ایک دفعہ بابا زبلن الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا جد الحسن والحسین۔ حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر پیر طریقت رہبر شریعت فخر سادات حضرت قبلہ پیر سید ظفر عباس شاہ صاحب گیلانی دامت برکاتہم القدسیہ اللہ کریم سادات دا سایہ ہمیشہ ساڑھے سنات سلامت رکھے۔ فاضل جلیل عالم نبیل شہزادہ اہل سنت حضرت علامہ صاحبزادہ فیض رسول صاحب مدد اللہ والی آپ دے خوبصورت جملے تو سا بڑی محبت نال سماعت کی تھے اور انہاں تو قبل فاضل جلیل عالم نبیل سرمایہ اہل سنت حضرت علامہ مفتی نصیر الدین نصیر رضوی صاحب مدد اللہ والی خطیب مسجد حاضہ آپ دے خوبصورت جملے بھی تو سا سماعت کی تھے اور میرے تو قبل جڑے خوبصورت چند جملے اپنے وجدانی کفیت اندر بیان کرنے والی ہستی مجاہد اہل سنت سرمایہ ملک و ملت عظیم باپ دے عظیم شہزادے حضرت علامہ صاحبزادہ کلیم اللہ صاحب مدد اللہ علی آپ نے بھی ابھی حاضری چند جملے دے اندر خوبصورت انداز وچ لگوائی۔ میں بھی وعدے دے مطابق حاضر ہاں۔ میرے انتہائی محسن محترم مکرم حافظ محمد ابو بکر صاحب محترم مکرم مرزا علی اکبر صاحب و اہلیان علاقہ جس عقیدت نالے نہ خوبصورت بزم دے انعقاد کیتا ہے اللہ کریم ندی کاوش نو قبول فرمائے۔ میں تے علامہ نصیر الدین نصیر صاحب اور شہزادہ علیہ سنت علامہ فیض رسول صاحب اور علامہ کلیم اللہ صاحب دے گفتگو سن کے محسوس کر رہے ہیں کہ میری ویسے ہی تھے ضرورت کوئی نہیں سی۔ انہاں دے خطابات بڑے خوبصورت علمی عملی ہر لحاظ نالے میرے تو افضل لوگ نے۔ میں تو علماء دیاں جتیاں نہ لگن والی مٹی دی برابری بھی نہیں کر سکدا اور انہاں نے بڑے خوبصورت واز فرمائے نے۔ اللہ کریم انہاں دی آواز عمر علم دے اندر مزید وسعتاں برکتاں عطا فرمائے۔ تسی احباب بھی شاہ تو لے کے ہون تک بڑی عقیدت دے نال مسجد اندر تشریف فرماؤ۔ صرف ایک گزارش ہے ساری تقریر وچ کہ جنہاں نے گوڑے کھلے کیتے نے تقریر دے اختتام تک گوڑے جڑے نے یہ تھلے رکھنے نے تسانوں ہو کے بیٹھو یا چونکڑی لگا لو۔ صاحب ساؤنڈے دی ہائس کھولو مہربانی ذرا ہائس حضرات۔ آج دا موضوع جڑا ہے وہ بڑا خوبصورت موضوع ہے۔ اس موضوع دے عنوان تے چند کڑیاں گفتگو کرنی ہے لیکن عقائد نظریات فضائل ترتیب نال میں تواڈے گوشگوار کرنے نے۔ 15واں سپارہ پہلی آیت مبارکہ
اللہ نے فرمایا ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے خاص الخاص بندہ کو، جو لے گیا رات کے مختصر حصہ میں مسجد حرام سے مسجد اقصی کی طرف۔ یہ حضور دی معراج دا تذکرہ ہے، لیکن میں مقام ولایت تے گفتگو کرنی ہے۔ اللہ فرماندا ہے اسی اپنے بندہ خاص نو اس مسجد ول لے کے گئے، اس مسجد ول لے کے گئے جدے اردا گرد ساڈیاں نشانیاں بھی نے تے ساڈیاں برکتاں بھی نے۔ مسجداں ہور بھی بڑیاں سن، لیکن اللہ فرماندا سی اس مسجد وال، او جڑی مسجد ہے نا جدے اردا گرد اللہ دیاں نشانیاں بھی نے تے اللہ دیاں برکتاں بھی نے۔ مفسرین کرام نے لکھیا ہے، تمام تفاسیر دا مطالعہ کرو، تفسیر خازن اٹھا لو، مفسرین کرام نے لکھیا اتھے نبیاں تے ولیاں دیاں قبراں نے۔ اے جڑے قریب قریب بیٹھے ہو تسی بھی محبت نہ بولو ذرا سبحان اللہ۔ اللہ فرماندا اتھے میرے برکتاں تے میریاں نشانیاں نے۔ مفسرین کرام لکھ دین اتھے نبیاں تے ولیاں دیاں قبراں نے۔ اللہ انہاں قبراں نو اپنیاں نشانیاں قرار دیتا ہے تے قبراں دی نشانی دی وجہ تو اتھے رب دیاں برکتاں دا نزول رہندا ہے۔ حضرات اللہ تعالیٰ نے انہاں نشانیاں دا تذکرہ قرآن کے اندر خوب فرمایا ہے۔ ایک اور مقام ہے جتھے رب کائنات نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ۔ اللہ فرماندا ہے صفا تے مروہ پہاڑ بھی میریاں نشانیاں نے۔ حضرت حاجرہ سلام اللہ علیہا، آپ دی ہسٹری تو کون واقف نہیں، انہاں دی دوڑن والی جگہ نو اللہ نے اپنیاں نشانیاں قرار دیتا۔ حضرات جتھے اللہ دے ولی ڈیرے لان، چلن پھرن بیٹھن، او جگہ بھی اللہ دیاں نشانیاں، تے جتھے انہاں دیاں آخری آرام گاواں بن جان او بھی اللہ دیاں نشانیاں۔ اسی انبیاء تے اولیاء کاملین دے قبور تے جڑا جانے ہاں، اے دی وجہ اللہ دا قرآن ہے۔ قرآن آندا ہے او قبراں ولیاں تے نبیاں دیاں اللہ دیاں نشانیاں نے۔ چلن پھرن بیٹھن والی جگہ اللہ دے ولیاں دیاں اللہ دیاں نشانیاں نے۔ اسی اتھے تاں جانے ہاں چونکہ اللہ دیاں برکتاں دا نزول رہندا ہے۔ اسی جا کے قرآن دی تلاوت کرنے ہاں، ایک تے قرآن دی اپنی برکت ہے۔ جڑی تقریر میں تانوں پیار نہ سنانی سی وہ مک گئی۔ جڑا بندہ میری تقریر چچی سبحان اللہ نہ بولیا، میں تقریر چھڑ کے کول آ جانا، انہوں میں کھڑا کرنا، تو دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی پورا ہی سننا ہے۔ اس لیے صوفی جی تھوڑا جا اچھی بولے آئے، سارے ٹیل مار کے اچھی بول کے آخو ذرا سبحان اللہ۔ بس تساں ملتان دے سارے علماء سنے نے تے رج کے تساں داد دیتی ہے تے بڑی محبت نہ تساں داد دیتی ہے، تو میں چونکہ دوروں آئے ہاں، میرے نہ تسی روند مار لو تو چل جانا چونکہ میں دور دا ہاں، انہاں نوں تے تساں ملدیاں رہنا، اس لیے تساں محبت نہ داد دیتی ہے۔ مینوں تہاڈی داد دی ضرورت نہیں، مینوں صرف تہاڈیاں زباناں تو سبحان اللہ دی صدا بطور رضا دی ضرورت ہے۔ میں چاہنا تہاڈی قبر بھی روشن رہے تے تہاڈی آخرت بھی روشن رہے۔ اس لیے داد نو کٹاؤ تے رضا نو وداؤ۔
تو تساں جڑی محبت اگے کیتی ہے تو تساں ملتان والا سمجھ کے کیتی ہے. اسی بھی کسی معمولی شہر چوں نہیں آئے, ملتان الاولیاء وچ آیا, امام علی الحق دی نگری وچوں آیا, علامہ اقبال دے شہر وچوں آیا. تے تسی محبت دا مظاہرہ کھولو, لب حرکت کرن تے برکت بڑی ہوئے. تے جن نے داد واسطے سبحان اللہ کہنی ہے او بے شک نہ آکھیا جے. محبت نال جن نے قبر نو سوارن واسطے کہنا ہے او گوڈے تھلے کر کے اچھی آکھے گا سبحان اللہ. حضرات توجہ ہوئے, اسی اللہ دے نبیاں تے ولیاں دیاں قبراں تے جانے ہاں تے جا کے عرض کرنے ہیں یا اللہ تیریاں نشانیاں نے تے تیریاں برکتاں دا نزول ہو رہا ہے. تے جے ایک برکت دا چھٹا الذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا, اتھے نشانیاں تے اللہ دیاں برکتاں نے, نشانیاں بھی نے تے اللہ دیاں برکتاں بھی نے. جتھے نبیاں تے ولیاں دیاں قبراں ہون اتھے رب دیاں برکتاں نے. تسی اس محفل پاک میں چاہے ہو کوئی مقصد تے ہے نا, کوئی نظریہ تے ہے نا. نظریہ کی ہے کہ گناہگاراں, سیاکاراں, بدعمالاں, خطاکاراں, مجرماں, گناہاں دے پاپیاں, اتنے سید زادے بھی آؤں گے, علماء بھی آؤں گے, قرآ بھی آؤں گے, سناخان بھی آؤں گے, نمازی بھی ہون گے, متقی بھی ہون گے. رب دی رحمت بھی شامل حال ہوئے گی. اپنے تے پلے عمل کوئی نہیں ہو سکتا, کوئی او دا پسند والا ہوئے, او دی وجہ نہ رحمت برستی ہوئے. ایک چھٹا میرے تے پہ جائے تے زندگی دا مول پہ جائے گا. اے تے محفل دا ماحول ہے تے جے ٹوری کوئی شیخ عبدالقادر جیلانی دے مزار تے جائے, حضرت شاہ رکن عالم کل چلا جائے, حضرات حضرت بہاؤدین زکریہ دی بارگاہ چ چلا جائے, اگر کوئی چلا ہی مہری علی گھولڑوی دے قدمہ چ جائے, کوئی چلا ہی حضرت نصیر الدین چراغ دہلوی دی بارگاہ چ چلا جائے, کوئی خواجہ خواجگاہ, خواجہ اجمیری, ہند الولی, خواجہ معین الدین چشتی اجمیری, سنجری رحمت الرحمان دی بارگاہ چ چلا جائے, کوئی مخدوم اہل سنت سیدنا علی بن عثمان حجویری تے جھولے لال سخی شباز کلندر دی بارگاہ چ چلا جائے, یا اللہ تیرے ولی کامل دی بارگاہ چ حاضر ہاں, تیریاں برکتاں دا نزول ہو رہا ہے. تے جے ایک برکت دا چھٹا ساڈے تے پے جے, زندگیاں دا مول نہ پے جائے گا, زندگیاں دا مول پے جائے گا. تیسرا مقام من مقام ابراہیم مصلی, اللہ فرماندہ اس جگہ نو جائے نماز بنا لو. عمرہ کرن جاؤ تے اے عمرہ شریف دا تیسرا رکن ہے مقام ابراہیم تے نفل پڑھنا. کی کرنا؟ نفل پڑھنا مقام ابراہیم. ان صفا والمروہ من شائر اللہ. بڑے قریب تو تنہوں گال سمجھان لگا, حج دی داستان شروع کر دیں, بڑا طویل موضوع ہے. ماشاءاللہ, سبحان اللہ, سبحان اللہ. میں ویسے محسوس کر رہا سا کہ اج میں خطیب دی مسجد وچ حاضر ہاں, تے چونکہ اج مہمان خصوصی بھی خطیب ہی ہون گے, ظاہر انہاں دی مسجد میزبان بھی ہے تے مہمان خصوصی بھی ہے. تے مہمان خصوصی دی رمض نو انہاں نالوں زیادہ کون جاندا ہے؟ تسی محبت نال اونچی بولو ذرا سبحان اللہ, سبحان اللہ. حضرات توجہ ہوئے, من مقام ابراہیم مصلی, اس جگہ نو جائے نماز بنا لو. یا اللہ ایک پتھر ہے, تو انہیں پتھر دے کول کھلو کے نماز پڑھو. 20 تو 25 فٹ تے خانہ کعبہ شریف ہے, تو پورے قرآن وچ نہیں آکھیا کعبے دے کول کھلو کے نماز پڑھو. تو پورے قرآن وچ نہیں آکھیا کہ کعبے دے کول کھلو کے نماز پڑھو. تو آکھیا من مقام ابراہیم مصلی, اس جگہ کو جائے نماز بناؤ جہاں پر ابراہیم علیہ السلام کے قدموں کے نشان ہیں. یا اللہ پتھر ہے, پتھر ہے, کعبہ افضل ہے یا پتھر افضل ہے؟ فرمایا افضل تے کعبہ ہی ہے.
افضل تے کعبہ ہی ہے. یا اللہ پھر کعبے دی گل کرنا. فرمایا کعبے دی کیتی تے ساریاں من لینی ہے. کعبے دی کیتی تے ساریاں من لینی ہے, پر میں انہوں مننا ہے جنہیں میرے یار دی نشانی نو زندہ رکھنا ہے. اللہ اکبر کبیرہ. اچھا توجہ ہوئے, بڑی قابل غور. من مقام ابراہیم مصلی, اس جگہ تے نماز پڑھن دا حکم تے ہے وے پتھر. اسی کسے پتھر نو چوم لئیے تے ساڑھے تے فتوے. اسی حضرت رکن عالم دے قبر دے مزار دے پتھر نو چومیے تے فتوے. تفصیل میں آگے بیان کرانگا. اسی چومیے تے فتوے, او پتھر کل کھلار کے سجدے کروائی جائے. او سجدے کروائی جائے تے ملہ تیری زبان نو حرکت نہیں ہوں دی. آندہ اگے قرآن ہے تو میں کہا سنیاں والنے آئی اگے بڑی وڈی تلوار ہے. اللہ اکبر. حضرات توجہ ہوئے, اس جگہ تے کھڑے ہو کے نماز پڑھو, اس مقام تے قریب ہو کے نماز پڑھو, اس جگہ نو جائے نماز بنا لو. میں نہیں آندہ, قبلہ پیر ظفر شاہ صاحب نہیں فرما رہے, علماء ملتان نہیں فرما رہے, علماء پاکستان نہیں کہہ رہے, علماء برطانیہ دا فتوہ نہیں, علماء ہندوستان دا فتوہ نہیں, یہ اللہ دا قرآن ہے. انہیں اپنے آپ نو ظاہر کیتا ہے تو کئی نشانیاں دے ذریعے ظاہر کیتا ہے. کئی نشانیاں, حج شریف سارا ہی نشانیاں. یہ دباس کرنا بڑا طویل موضوع ہو جانا ہے, لیکن توجہ ہوئے. اسی اولیاء کاملین دیاں نشانیاں نو تاں ماننے ہاں کہ رب نے انہاں نشانیاں دا, نبیاں دیاں نشانیاں تے ولیاں دیاں نشانیاں دا ذکر کیتا ہے. ان صفا والمروہ من شعائر اللہ. اے عورت ہے, ایک نبی دی بیوی ہے تے ایک نبی دی ماں ہے. صفا مروہ تے دوڑا لانا لی اللہ دی ولیہ ایک کامل ہے. او دے چلن والی جگہ نو رب نے اپنی نشانیاں آکھی ہے. حضور سیدنا داتا گنج بخش علی اجمیری دے قدمہ وچ خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت الرحمان تاجدار اجمیر شریف تاجدار چشت, آپ دی چلہ گاہ موجود ہے. آج بھی اسی اتھے جانے ہیں. حضرت بابا فرید گنج شکر علیہ رحمہ دے آپ دے قدمہ والی سائڈ دے حضرت صابر پیا دی چلہ گاہ ہے. اسی اتھے جانے ہیں. آج بھی او بھائی اسی اتھے جا کے تکنے ہیں پہ اے وہ جگہ ہے جتے صابر پیا بیٹھے رہے, اے وہ جگہ ہے جتے خواجہ معین الدین چشتی اجمیری بیٹھے رہے. ساڑھے تکن والی کئی بندے بدعت دے فتوے تے شرک دے فتوے, تو میں کیا ملہ درہ قرآن بھی پڑھنا اس دن صرف تکنے یا پہ تو فتوے پہ لانا ہے. تو رب تے قرآن وچ سجدے کرن دا حکم پہ دیندہ ہے, اتھے نماز پڑھن دا حکم دے رہا اس مقام تے. اللہ اکبر. جے سارے رل کے سبحان اللہ پڑھو تو میں پھر تو انہوں قرآن بھی سناما تے نالے اگے دو چار گلہ بھی سناما. حضور قبلہ تسی تے بزرگاں دی اولاد ہو, سادات ہو, آل نبی ہو, اولاد علی ہو, تے توڑے قدمہ چ بین والے علماء دی نظر بڑی کم کر دی ہے. تسی تے پھر علی دے پتر ہو. میری تقریر وچ صرف وہ بندہ نہیں بولدا جڑا کار رہن مرید ہوئے, باقی ساری بول دینے, یا جڑا مگیتر دا مرید ہوئے باقی بول دینا. سجے کہ بیٹا گوڑے تھلے کر لو یا وڈ کے رکھو, جان دیں تو الفی منگواؤ میں جوڑ کے جاواں گا, نہ جوڑا تو میرے علی دا مرید نہیں. اس لیے الفی لب جائے گی نا تو میں جوڑ جاواں گا. اس لیے تسی محبت دا مظاہرہ فرماؤ تو ذرا گوڑے تھلے رکھ کے دوسانو ہو کے بوو تو ذرا محبت نال ٹیل مار کے نالے بولو ذرا اچھی آکو سبحان اللہ.
اللہ نے قرآن میں اعلان فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اچھا ادھر ردم ہے وچ، اور ردم بھی تھوڑا جا کھولو ماشاءاللہ. ردم دا پتہ تو چیک کرو ہم اللہ ہو سکتا وہی ہوئے. ڈلے ہوں دی ڈلے نو کھولو تھوڑا جا مہربانی. حضرات گرامی اللہ دا قرآن اعلان کر رہی ہے. نہیں ایسے نہیں کھلی سبحان اللہ. نہیں یہ سیٹ ایک دفعہ کرا لینا، میں بار بار تروڑ کے نہیں نہ پڑھنا. اللہ اکبر. لگتا ہے کوئی تھوڑی جی حرکت کی جی. ماشاءاللہ ماشاءاللہ. ایڈا سیٹ میرے کو ہوئے تو میں ہر سال حج تے جاواں. اللہ اکبر. حضرات گرامی توجہ دیا جے. رب کائنات نے قرآن اندر اعلان فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. کائنات علیو اسی اللہ دے نبیاں دے ولیاں دیا قبرہ دے ایویں نہیں جاندے. اسی اس لئے ہی جانے ہاں چونکہ رب نے اپنے حبیب نو بھی اس مسجد وال کھڑیا ہے. رب جاندہ اردہ گرد دی گل ہی نہ کردا، نیڑے تریڑے دی گل ہی نہ کردا، رب اندر باہر دی گل ہی نہ کردا، یار دے معراج دے صرف تذکریاں دی گل کردا. رب نے اردہ گرد دی گل کر کے کائنات والیاں نو درس دیتا ہے. او لوگو جدو چنگے سفر دے جانا ہوئے او دو انج کریا کرو جے قریب نبی غون ولی ہون اونا دے مزارات ہو تسی بھی حاضری دے لیا کرو. اللہ دے نبیاں تے ولیاں دے مزارہ تے حاضری دے لیا کرو تے برکتوں نو لب جائے گی، رحمتاں لب جان گیا، کرم ہو جائے گا، فیض مل جائے گا. اللہ زی سبحان اللہ تسا پڑھنا میں تے قرآن پڑھنا. اللہ زی بارکنا اوے ملتان والیو جنیاں برکتاں ملتان وچنے انیاں برکتاں پنجاب دے کسے حصے وچ نہیں. تو انو تے ڈبل بولنا چاہی دے چونکہ تسی نکلو کدلے شاہ عالم رکن عالم دی برکت، کدلے حضرت بہاؤدین دی برکت، کدلے قبلہ کاظمی شاہ صاحب دے مزار دی برکت. تو انو تے بولنا چاہی دے. بولو پھر اللہ زی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اسی تے ولیاں تے نبیاں دیاں قبرہ تے جانے ہیں برکت لین لئی. میں نے ایک مولوی اندر نہیں جی نہیں یہ قبرہ تے نہیں جانا چاہیے دا حرام شرک. اچھا مائک والی میں دادا نا اوپن ہی رکھے جرا گلے تے سر نہ کرے، مائک والی ہم کھلا ہی رکھے. مہربانی اللہ برکت تانوں عطا فرمائے. سٹ توڑا بہت اچھا ہے. حضرات توجہ ہوئے نبیوں ولیوں کی قبروں میں جانا بدعت حرام شرک. میں کہا مولوی جی پھر کتھے جائیے؟ اللہ کا گھر، اللہ کا گھر. میں کہا کیڑا ہی؟ وہ دیکھیں نا جی خانہ کعبہ شریف اللہ کا گھر ہے، ادھر آپ جائیں وہ دروازے کو پکڑے آپ کو اوپر برکت کا نزول ہوگا. میں کہا اللہ دا گھر ہے آندہ ہو. میں کہا اندر اللہ رہندہ ہے. اے افضل ولیاں دے بوئے تے رہن والے اونچی بولو سبحان اللہ. میں کہا اندر اللہ رہندہ ہے. آندہ یہ نہیں مینوں پتا. میں کہا پھر سانوں پتا ہی. آپ کو کیسے پتا چلا ہے؟ آپ کو کیسے پتا ہے؟ اللہ کا
کہاں رہتا ہے؟ آپ کو پتہ ہے؟ میں نے کہا مجھے سارا پتہ ہے. آپ بتائیں پھر اللہ کہاں رہتا ہے؟ آپ کے پاس ایڈریس ہے؟ پتہ ہے؟ آپ کے پاس اس کے گھر کی ڈیٹیل، اس کی ایڈریس کی ڈیٹیل ہے؟ میں کہا ساری. آندا کیویں؟ میں کہا جی علی حجویری دے قدماں چ بہ کے تے میرے علی دے قدماں چ بہ کے قرآن دی تلاوت کر، تینوں رب دا ایڈریس آپ ہی لب جائے گا. میں کہ اللہ دا قرآن اعلان کر رہا نحن اقرب الیہ من حبل الورید. اللہ رہندا ہے کہ میں بندے دی شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں. تے جے میں کراں گل بابا بلے شاہ دی، بابے بلے شاہ نے بڑے قریب تو کر کے سمجھایا ہے. بابا بلے شاہ بول کے آندا ہے جے میں تینوں اندر سمجھا. ڈلے حضرت پھر تساں بند کر دیتی ہے نہیں. ہن میں تانوں ہر دفعہ کہنا کہ تسی کھولو، ہر دفعہ میں تانوں کہاں گا تسی آکو کہ شعر پڑھو تو پھر کھولاں گا، پھر تسی پڑھو تو پھر کھولاں گا. سبحان اللہ. میں بھی تو تہاڈا اپنا ہی ہے جناب. ہاں سبحان اللہ. میں بڑا ہوں، یہ چھوٹے ہیں. سبحان اللہ سبحان اللہ. اس لیے پر انہوں نے پتہ ہونا چاہیے. چشتی صاحب آئے نے سیال کو تو آپ ہی بلائے نے تے ہاتھ اتنے رہنا چاہیے. تساں ہاتھ پیچھا نہیں کرنا. تہاڈا رزق حلال ہاتھ اتنے رہے گا تو بنے گا. مسئلہ بھی تو سمجھانا ساری ذمہ داری نے انہوں نے. بابے بلے شاہ نے بڑے کمال دی گل کر کیا کیا کہنے جے میں تینوں اندر سمجھا تے پھر مقید نہ تے جے میں تینوں اے باہر سمجھا تے میرے اندر کہانی سما انا. اب میرے اندر تمہیں اے میرے باہر تمہیں وچ بھلا کہانی نمانا اندر تمہیں اندر تے باہر اندر تے باہر اندر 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 تے باہر وچ بھلا کہانی نمانا. اندر بھی ہوئی ہے تے باہر بھی. سلطان العارفین نے آگا بس میں بھی تے بھی بس ہی ہے. بابے بلے شاہ بھی یہ گل کی. سلطان العارفین نے گل کی. تمام اولیاء کاملین دا نظریہ بھی یہی ہے. سنی دا نظریہ ہر سنی دا نظریہ ہے.
اللہ اکبر کبیرہ. اسی ٹر جائی نا پیراں فقیراں دے درباراں تے مزاراں تے ساڈے تے بڑے فتوے سنی مشرک تے پیراں فقیراں کول جاندے نے. میں کہ تو بوا کھول جے اسی نہ آئیے تاں گل کری. آندا او کیویں؟ میں کہ بائی جی بستامی نو پوچھ لے. تسی نہیں سمجھے تواڈے اتوں گل لنگ گئی. میں کہ بوا کھول اسی آ جانے. آندا کیویں؟ میں کہ بائی جی بستامی نو پوچھ لے. ساڈا تے کام ہے صرف مصلا بچھانا, باقی کام تے او دا ہے. باقی کام تے او دا ہے, کمال تے او دے نے. ساڈا تے کام ہے بس حاضری دینا. اللہ اکبر کبیرہ. میں نا جدو پہلی مرتبہ عمرہ شریف تے گیا نا اکٹاؤ اندرا عمرہ شریف تے گیا نا جدو حضور قبلہ میں طواف پیا کرا. میرے اگے ایک مولوی صاحب سن, وہ ماشاءاللہ ایڈی لمبی داڑھی انہاں ایڈی لمبی تے وہ میرے اگے کے پہ ٹورن تے میں کہا ماشاءاللہ واہ بڑا ہے بھائی یہ ایڈی لمبی داڑھی. وہ ٹورے پیا تے رکنے جمانی والی سائڈ تے گئے نا جدو علامہ صاحب انہیں نا اتھے رکنے جمانی دے قریب جا کے نا انج داڑھی پھڑی انج غلاف کعبہ نو پہ پھیرے. میں ماشاءاللہ میں کہ حضرت یہ کیا کر رہے ہیں آپ ہی تھے تے داڑھی گئی تھی. سمجھتے تسی گئے تسی جتھے ننکانے جمعہ نہیں پڑھاندے رہے اتھے میں گیا تے میں جدو پہلی باری گیا تے میں تے بندے نے پوچھا میں کہ اے سارے مفتی ایتھے پہ پھردے نے؟ آندا نہیں یہ سارے سکھ نے, یہ سارے سکھ نے نہ سکھاں دیاں داڑیاں ہیں. اسی اتھے گئے نا او جناب ایڈی لمبی داڑھی تے انج پھڑ گئے. میں کہ مولوی صاحب خیر ہے کی پہ کر دے ہو؟ آندا ہے خلاف کعبہ نو پہ لانا برکت والی ہو گئی ہے, برکت والی ہو گئی ہے. میں کہ پھر ممی لال. آندا ہاں. میں کہ چلو جناب بھی برکت والی ہو گئی ہے. ہن 7واں چکر سی, وہ بھی آخری تے میرا بھی آخری. وہ جدو 7ویں چکر تے استلام کیتا نا حجر اسود نو چومیا. میں کہ مولوی جی پتہ جے کنوں پہ چوم دے ہو؟ میں کہ تانوں جاندا جے تسی نہیں سمجھے. اے تانوں جعفر قریشی دا واسطہ جو اچھی بولو سبحان اللہ. تسی جڑی قوم ان جڑی چیز سنن لگ پئی ہے نا ساڈے کول ہن اونیاں چیزاں نہیں ہے کہ میں گڈی تے ایتھوں ملتانوں سفر شروع کراں سرگو تے جا کے سٹے کراں تے جاندیاں تک راہ وچ جو ویکھاں ہر چیز نو تقریر وچ لے آواں. میرے کول وہ چیز نہیں جی ہونی. تسی محبت نال سنو ذرا اچھی محبت نال آکھو ذرا سبحان اللہ. اچھا توجہ. میں کہا مولوی جی تانوں جاندا ہے تے مجھے پتہ ہے یہ قیامت والے دن گواہی دے گا. میں کہا ہن بھی جاندا ہے, یہ ہن جاندا ہے. ہم ہاں ہاں وہ میں نے پڑھا ہے یہ پہچان کرتا ہے. میں کہا مولوی دی اکھاں ہی کوئی نہیں جی, منہ کوئی نہیں, کان کوئی نہیں, دل کوئی نہیں, دماغ کوئی نہیں, بس آپ خاموش خاموش. مجھے پتہ ہے وہ جانتا ہے. میں کہا اکھاں کوئی نہیں جے. اور مولوی صاحب تھوڑا جا ہو رگا ہوئے نا اگے سے انہوں مقام ابراہیم تے نفل پڑھنے. تیسرا رکن سی, پہلا رکن استلام, دوسرا رکن طواف کرنا, تیسرا رکن اتھے نفل پڑھنے سن. اتھے ہن پتھر ہے تھلے اتھے او دی ٹوم, ٹوم دے اتھے پتھر دے اتھے دی ٹوم. ہن جڑا ٹوم ہے نا دے تھلے شیشہ ہے. او جڑا شیشہ ہے نا اس شیشے دے تھلے پتھر ہے. اس شیشے دے نال جا کے نا انج کر کے مولوی صاحب لگ گئے تے کی کرن پہ شیشے نو پہ چومن. تواڈی سبحان اللہ تے نہ نکلی, میں چومی چلیا. پاویں ساؤنڈ والے دا سپیکر ہے چنگا ہے چومی جان پہ. میں مگر کھلوتا سا انہوں تے چومن دی آواز پیچھا بھی آوندی سی پئی. میں کندھے تے ہاتھ رکھیا. میں مولوی صاحب خیر ہے یہ کیوں پہ چوم دے ہو؟ آندا وچ ویکھ وچ. میں کہا پتھر ہے. میں کہ تسی اتو شیشہ پہ چوم دے ہو تھلے پتھر ہے. تے کدلے قرآن وچ آیا ہے جڑا مقام ابراہیم دے پتھر دے اتے شیشہ لگیا ہے ویکھن واسطے انہوں چومو. قرآن وچ کدلے آیا ہے؟ آندا نہیں قرآن چ نہیں آیا. میں کہ قرآن چ آیا ہوئے کہ مقام ابراہیم دے پتھر نو چومو. تو میں کہ تسی پتھر بھی نہیں چوم دے, اتے شیشہ پہ چوم دے ہو. پتھر تھلے وے شیشہ اتے وے. ہر سال
ਇਹਦੀ 3 ਦਫਾ ਸਫਾਈ ਹੁੰਦੀ 4 ਮਹੀਨੇ ਬਾਅਦ। ਇਸ ਸ਼ੀਸ਼ੇ ਦੀ 4 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਸਫਾਈ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਸ਼ੀਸ਼ਾ पे ਚੁੰਮਦੇ ਹੋ। ਆਂਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ दरअसल ना मैं शीशा नहीं चूम रहा। मैं क्या मौलवी जी किनू पे चुमदी? आंदा मैं शीशा नहीं चुमदा पिया, ਇਹਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ पत्थर पिया है उस पत्थर दी निस्बत नू पे चुमना, निस्बत नू चुमना पिया। मैं क्या मुल्ला जी फिर पता चल गया अकीदा जड़ा है निस्बत वालियां दा ही ठीक है, अकीदा जड़ा निस्बत वालियां दा ठीक है। अद्धा कर लो, अकीदा निस्बत वालियां दा ही ठीक है। आंदा ओ किवें? मैं क्या तुसी घरों बाहर निकल के निस्बत नू मानदे हो, असी घर रह के निस्बत नू मानने आ। असी हजरत शाहरुख ने आलम दी कबर दे पत्थर नू नहीं पे चुमदे, विच लेटे वलीउल्लाह दी निस्बत नू पे चुमने आ। हजरत बहाउद्दीन ज़करिया मुल्तानी, हजरत किबला काज़मी शाह अलैहि रहमा उन्हां दी कबर दे पत्थर नू नहीं चुमदे पे, विच लेटे वली दी निस्बत नू पे चुमने आ। असी हजरत दाता गंज बख्श अली हजवेरी दे मिज़ार दे पत्थर नू नहीं चुमदे पे, विच लेटे वलीए कामल दी निस्बत नू पीर मेहरे अली गोलड़वी, सैयद नसीरुद्दीन नसीर गोलड़वी, नसीरुद्दीन चिरागे देलवी, हजरत पीर सियाल लजपाल पीर पठान हजरात इन्हां दी कबरां दे पत्थरां नू नहीं चुमदे पे, विच लेटे होए अल्लाह दे वलियां दी निस्बत ना चुमने पे। झूले लाल सगी शबाज कलंदर हाफिज मुहम्मद उस्मान मरवंदी दी कबर दे पत्थर नू नहीं चुमदे, विच लेटे होए वली दी निस्बत नू पे चुमने आ। ओ पीरा ने पीर कंदीले नूरानी महबूब सुबहानी शहबाज लामकानी सैयदना अब्दुल कादर जिलानी अल हसनी वल हुसैनी दी कबर दे पत्थर नू नहीं पे चुमदे, विच लेटे होए अल्लाह दे वली दे गौसे आजम दी निस्बत नू पे चुमने। निस्बत नू पे चुमने, अकीदा निस्बत वाले दा ठीक है। अच्छा मक्के शरीफ उमरे शरीफ तो फारग होए ना जो तो कोई 4-5 दिन कड्डे तो असीं मदीने शरीफ टुर गए। बड़ी अहम गल मुहब्बत नाल मरकूज है। मदीना शरीफ गए ना जो तो सरकार के कदमां विच जिहड़ी जगह ना थोड़ी जी मस्जिद की जगह है, जेडे बंदे गए नो तो तड़पे ने सुबहान अल्लाह। वो जिहड़ी कदमां विच जगह ना उथे बिल्कुल 10 या 12 बंदे एक लाइन च खलोंदे ने, वो कोई 10, 12 या 16 सफा ने कदमां वाले पासे। मैनू उथे मौका मिल गया बहन का, मैं उथे खुदा की कसम वेखिया बड़े बड़े आशिक सारा सारा दिन उथे सरकार दे रोज़ा मुबारक दे थड़े नाल इंज हाथ ला के ऐ तको ऐ मैं बैठा ना, वो थड़ा को फुट उच्चा है, वो नाल इंज हाथ ला के या गोडा ला के पता नहीं की नज़ारे पे करते हैं। मैनू भी उथे मौका मिल गया बहन का। एक बंदा उठिया उन्हें बाहर निकलिया तो मैं बिल्कुल थड़े दे नाल होके बह गया। वो शुरता शरीफ जो परा गया ना तो मैं थले होके ना इंज जो शुरता शरीफ परा गया तो मैं कर दिया इतने सुभान अल्लाह उच्ची कहना सी। मैं नेड़े होके ना अल्लामा कलीमुल्लाह साहब वो इन्नी देर में शुरता शरीफ फिर आ गया, वो फिर परा गया, मैं फिर मैं को 3-4 दफा ना ऊपर गया तो मैं चुमदा रहा। अच्छा कुछ देर हाजरी भी दी, फिर जो मैं उठना चाहे ना वापस आना चाहा तो मैं फिर जो शुरता शरीफ पर गया तो मैं फिर चुम के तो मैं उठिया ना, उठ के तो पिछा मैं बह के पैर लैके आने सन, कंड करके नहीं सी आना। वो जो मैं बिल्कुल बैक आ गया ना बाबे जबरील के कोल दरवाजे के कोल, उत्थे मौलवी साहब खलोते सन। जड़ा मक्के मिलिया सी मैनू आंदा की पे करना सा, मैं क्या हजूर पाक दे रोजे दा थड़ा पिया चुमना सा। उथे ही बोलिया
مشرک میں وہ منہ تے ہاتھ رکھا میں وہ پھڑی باں تے لے کے باہر نکلیا او حضرت جنت البقیع تو بھی اگے پرا میں پرلے چونک وچ لے گیا جتھے وہ بڑی کھلی جگہ تے کبوتر شبوتر دانا پہ کھاندے نے میں کہا ایتھے پونک جو پونکنا ہی اوتے سونا آرام پیا کردا ہے ایتھے کر گل میں کہا ہون دس کی آنا سا اوتھے کی پہ چومنا سا میں کہا حضور پاک دے روزے دا تھڑا مبارک اس نعرے دا معنی پتہ کی ہے حضور میں بھی حاضر ہاں حضور میں بھی حاضر ہاں حضور میں بھی حاضر ہاں اے نعرہ لانا ہے تے کوئی بابے دات بھی تھلے نہ روے اے تے غازی لمدین نو پوچھو نا انہیں آکھیا اپنا تے کمال نہیں اے تے مسجد شاہی دے اندر ایک بابا بیٹھا سی میں عصر دی نماز پڑھن گیا اوتھے بابا پیا روندا سی تے میں آکھیا بابے نو رے کروں کسی نے ستایا یا پتر نے ماری ہے اندر نماز پڑھ کے باہر بھی نکل آیا تے برآمدے چ بہ کے نا 80 سالاں دا بابا پیا روے تے میں قریب ہو کے پوچھیا بابا رون دی وجہ کی ہے پتر نے ماریا ہی گھروں کڈ دتا ہی انہیں کہا ادنا چنگا سی گھروں کڈ دیندا مار دیندا مینوں جانوں مار دیندا چنگا سی پر مینوں اے تے سنن نوں نہ ملدا ایتھے ایک راجپال رہندا ہے تے جن نے مصطفیٰ دی گستاخی کیتی تے بے ادبی کیتی ہے تے میرے زندگی دے اندر او دندناندا پھردا ہے تے جے قیامت والے دن رسول اللہ نے مینوں ایتھوں پوچھیا اے تو زندہ ہے تے میرا گستاخ ہوتے پیا پھردا سی تو کی کیتا ہے غازی لمدین آندا میرے منہ چ چیخ نکلی میں کہا بابا جیڑا کام تو نہیں نہ کر سکدا او کام ان علم دین کر کے آوے گا ہیں بابے آکے پترا حاضر میں بھی ہاں انہیں کہا بابا تیری حاضری علم دین انہاں پہ لوا لوے گا تے تسی بھی اسے حاضری اپنی حاضری لوا کے آکھو درہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک نعرہ رسالت حضرت دی ڈلے جڑی نا ادھی ادھی کر دے حضرات توجہ ہوئے بڑی قابل غور سبحان اللہ ٹھیک ہے حضرت سبحان اللہ حضرات توجہ ہمدہ شرک بدعت حرام ہے میں کہا نبی پاک دے روزے دے تھڑے نو چومنا شرک تے بدعت حرام ہے تو جڑا اتے مقام ابراہیم دے اتے پتھر دے اتے دا شیشہ لگا سی انہوں چومنا سا پیا او جائز سی آندہ اتے تے مقام ابراہیم پتھر پیا سی ویچ ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان لگے سن جنہیں نظر دائیں بائیں کیتی خیال لگے پیچھے کلے اور میرے اس محبت والے جملیاں نو سمجھ نہیں سکے گا تے ساری تقریر تے ہوں دا مقصد ضائع کر دے گا لیکن توجہ پوری دیا جائے گل اندر جائے گی انشاءاللہ ایمان دی حرارت نو چاشنی نو دوبالا کرے گی میں کہا او جڑا پتھر ہے او دے اتے شیشے نو چمنا جائز اندر نہیں اندر پتھر سی پتھر او دے ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان نظر نہیں سن آئے میں کہا بالکل آئے سن اندر دی نسبت نو بے چمنا سا میں کہا ملا جی ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان لگے سن نال قدم تے نہیں سن نال قدم تے نہیں سن قدمہ دے نشان سن ابراہیم علیہ السلام دے قدم نہیں سن قدمہ دے نشان سن تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے تے قدمہ دے نشان نہیں لگے میرا نبی بمائے وجود اس حجرے دے اندر اس تھڑے دے اندر اللہ دا حبیب بمائے وجود آرام پیا کر دے اس پتھر نہ لو کئی 100 درجے نہیں کئی 1000 درجے نہیں کئی لکھاں درجے نہیں کئی کروڑاں درجے نہیں کئی ارباں دے خرباں درجے نہیں گنتی دی ہاتھی کوئی نہیں اس پتھر نہ لو اے تھڑا کئی درجے بلند ہے جدے وچ حضور بمائے وجود آرام پہ کر دے بمائے وجود آرام پہ کر دے تو میں رضے کر رہا سا عقیدہ جڑا ہے ان نسبت والیاں دا درست ہے بولو کنہ دا درست ہے نسبت والیاں دا نسبت بڑی چیز ہے بہت بڑی حضرت پیران پیر دستگیر قندیل نورانی محبوب سبحانی
شہباز لامکانی سین عبد القادر جیلانی الحسنی والحسینی آپ نے فرمایا میرے مدرسے دے اگوں دی جڑا گزر کے ٹر جائے او دی بھی عبد القادر تے شفاعت واجب ہے، میں او دی بھی شفاعت کراں گا۔ نسبت غوث اعظم دے مدرسے دی کا دی مدرسے دی عام مدرسہ نہیں سی، ساڑی قوم تے مدرسے مل توجہ نہیں نہ کر دی پئی ہے، انہاں دی توجہ ساری یونیورسٹیاں دی طرف ہے۔ آج ماحول تو سن لاہور دا ویکھ لیا ہے، یونیورسٹیاں جو فارغ ہو کے جڑے وکیل بنے نے انہاں دعویٰ کتھے بول دیتا ہے جتے سارے ہی بیمار پے نے، لاچار پے نے، جنہاں دا پرسانے حال ہی کوئی نہیں۔ یونیورسٹیاں دے فارغ لوکاں نے جو تے حملہ کیتا ہے، تکلیف ہوئی ہے دلی طور تے، حالانکہ بڑے وکلاء نال میری دوستی ہے، میری محبت ہے، وہ میرے نال بڑی عقیدت کر دینے، بڑی محبت کر دینے، بڑی وفا کر دینے، میرے کو کئی وکلاء جمعہ پڑھن ہوندے نے، لیکن آج دلی تکلیف ہوئی ہے، بڑا درد ہویا ہے وکلاء دے رویے تے۔ تے یونیورسٹیاں دے فارغ لوگ تے دبستان محمد دے طالب علم نو استاد جنہ مرضی مارے، چھٹی دے ٹائم تے پھر بھی اپنے استاد دی جتی چکنا باعث فخر محسوس کردا ہے۔ کیوں جی اس طرح نہیں؟ طالب علم سارا دن سزا دیو، کن پکڑاؤ، مارو، چھٹی دا ٹائم ہوگے استاد دی جتی پکڑ کے لے آئے گا، استاد جی پہنو ہیں؟ تو حضرات توجہ ہوئے، نسبت بڑی حال ہے۔ او مدرسہ حضرت غوث اعظم جیلانی دا جتھے 3000 شاگرد ہر سال دورہ حدیث تو فارغ ہوندے نے۔ محدث ابن جوزی کسے صوفی نو نہیں سن ماندے، محدث ابن جوزی بہت بڑا صوفی ہوئے، کسے نہیں سن ماندے۔ آپ دے کول جدو لوکاں نے بہنا آپ نے تذکرہ کرنا، فرمانا مینوں کوئی دور دا صوفی نظر نہیں آ رہا۔ حضرت پیران دے پیر دا ایک مرید بیٹھا ہونے کہا حضرت تساں بڑے بڑے تذکرے کر دے ہو، کدی ساڈے بھی حضرت کل تشریف لے کے چلو۔ انہوں نے کہا کیڑے حضرت؟ اے حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی محدث ابن جوزی تشریف لے آئے۔ تقریر تو انہوں پھر کدی کو ملتان دا سفر ہویا تو انہوں سناواں گا، آج صرف انہوں سادی سادی گفتگو سنا چلنا کلے یوٹیوب کٹ کے نا وہ تو سن لیا جے چشتی صاحب سیال کوٹ اینج میں کدی تقریر نہیں کی تھی جی میں تو انہوں آج کر چلے ہوں۔ حضرات توجہ ہوئے، حضرت محدث ابن جوزی تشریف لے آئے تے دل وچ خیال کی سی، دل وچ خیال ہے سی کہ اج میں حضرت غوث پاک کو کسے ایک آیت تے تفاسیر دا بیان سنا گا تے 11 تفسیراں منوں ہوندیاں نے۔ محدث ابن جوزی آندے نے 11 تفسیراں منوں ہوندیاں نے۔ حضرت پیران پیر نے جدوں قرآن کریم دی قائد دی ایک تفسیر 2 پڑھیاں 3 پڑھیاں، چوتھی تفسیر 5ویں 6ویں 7ویں 8ویں 9ویں 10ویں 11ویں، تو جدوں آپ نے 11 تفسیراں پڑھیاں تو محدث ابن جوزی کہنے لگے 11 تے مینوں ہوندیاں نے۔ حضرت پیران پیر نے 12ویں تفسیر 13ویں تفسیر 14ویں 15ویں 16ویں 17ویں 20ویں 30ویں 40 تفسیراں پڑھیاں۔ کنیاں تفسیراں؟ 40 تفسیراں پڑھیاں۔ جدو 40 تفسیراں بیان کر دی دیاں، پیران دے پیر دستگیر قندیل نورانی محبوب سبحانی شہباز لامکانی سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی رحمت الرحمن نے فرمایا اوے غلامو اے تے کال دیاں تفسیراں نے، آؤ ذرا عبد القادر دا دل چاندے ہن حال دیاں میں تفسیراں نو بیان کری جاواں۔ جناب حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رحمت الرحمن نے حال دی ایک تفسیر بیان کی تھی تے محدث ابن جوزی دے کپڑے پھٹ گئے، حضرات پیڑے کھل گئے، کپڑے پھٹ گئے، حالوں بے حال وجدانی کفیت تے غوث اعظم جیلانی نے قدمہ تے ڈے کے کہن لگے حضور قبلہ معافی عطا کریا جائے۔ صرف دل وچ خیال آیا سی، فرمایا او محدث ابن جوزی جا جڑیاں تفسیرہ 40 بیان کی تیانے اینا دا دی علم تینوں عطا کیتا تے جڑی حال دی ایک تفسیر بیان کی تی ہے اج اینا دی علم غوث اعظم نے نگاہ عنایت نال تینوں عطا فرما دیتا ہے۔
عاشقاں دے سلطان سلطان العارفین حضرت سلطان باغو رحمت الرحمان آپ نے اس مقام دے بڑے کمال دی عکاسی ترجمانی کر کے فرمایا کہ دل دریا سمندی راہ ڈونگے تے کون دلا دیا اے جانے وچائی میرے اے وچائی جیڑے اے وچائی ونج مہانے چودہ تمک اے دلے دل دری اے تمبو وانگ اے تانے جو کوئی دل دا اے مہی رم گوے ہاں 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 اے جو کوئی دل دا اے مہی رم گوے او کوئی رمز پہچانے فرمایا حضرت دل دیاں رمضاں تے تسی جان دے ہو پر اج محدث ابن جوزی نو بھی دل دی رمض سمجھا کے ٹوڑ دیتا ہے حضرت پیران پیر دے دور دے ایک بہت بڑا عالم دین اپنا مرید لے کے آیا حضور اے میرا مرید ہے علم دین حاصل کرنا چاہتا ہے آندہ میں پیران دے پیر دی بارگاہ چ پڑھنا چاہنا تے حضور انہوں عالم دین بنا دیو انہوں دین دا علم فرمایا ٹھیک لنگر لگ گیا کھدا عالم صاحب چلے گئے او جڑا مرید سی نا انہوں حضرت پیران پیر نے فرمایا او جتیاں والی جگہ ہی اوتھے جا کے بہ جا جیڑا میرا مرید آوے او دیاں جتیاں تو سیدھیاں کریا کرنیاں نے انہوں نے کہا جی حضور ایک دن دو دن ایک ہفتہ دو ہفتے ایک مہینہ دو مہینے ایک سال گزر گیا 1.5 سال گزر گیا 2 سال جتیاں سیدھیاں کر دریا او دے دل وچ خیال آیا میں تے علم دین پڑھن آیا تے مینوں پیراں دے پیر نے جتیاں سیدھیاں کرن دے لا چھڈیا ہے کائنات لیو ملتان الاولیاء چ رہن والیو حضرت قبلہ شاہ صاحب دے قدماں چ بہن والیو علماء کرام دی موجودگی دا فائدہ لین والیو سنو ذرا او دے دل وچ خیال آیا میں تے علم پڑھن آیا تے مینوں پیراں دے پیر نے جتیاں سیدھیاں کرن دے لا دتا ہے حضرت پیراں نے پیر زور دی نماز پڑھ گیا ہے فرمایا مریدو ذرا جاؤ اج جتیاں والے نو تے بلا کے لیا مرید گئے انہیں جا کے کیا چل دن حضرت پیرہ نے پیر پہ ساتھ دے آ گیا حضور حکم ہوئے فرمایا جا میری مسجد وضو کر کے آ اندھا حضور وضو تو ہے ویسے ہن زور دی نماز توڑے مگر پڑی فرمایا کہ وضو اپنی مرضی نال کیتا ہی ہن میرے حکم نال کر کے آ وضو کر کے آیا اللہ اکبر کبیرہ وضو کر کے 2 نفل بھی نال ہی پڑھایا وضو دے تو پڑھ کے حضرت بارگاہ فرمایا جا میری مسجد 2 رکعت نماز نفل پڑھ گیا ایک گل میں تھے کرن لگا ملتان وچ اتھے اگر کوئی نہیں بندہ بیٹھا ہوں انہوں نے کہنا سی غاسے پا کے مسجد تے اللہ دی ہوندی ہے تو تسی آندے پہ میری مسجد اوے مسجداں ساریاں اللہ دیاں ہی ہوندیاں نے وچ رونق کسے ایک بندے نال ہوندی ہے جاؤ جا کے اج بھی سانگلے ہل وچ ویکھ لو حضرت علامہ مناظر اسلام مولانا عنایت اللہ سانگلہ رحمت الرحمان مسجد اتھے ہی ہے رونق کوئی نہیں جاؤ جا کے کاموں کی شریف ویکھ لو حضرت علامہ شہید اہل سنت مولانا محمد اکرم رضوی رحمت الرحمان مسجد اتھے ہی ہے رونق کوئی نہیں جاؤ جا کے سیال کوٹ ویکھ لو مناظر اسلام علامہ ضیاء اللہ قادری رحمت الرحمان مسجد اتھے ہی ہے رونق کوئی نہیں اوے رونقاں کسے ایک بندے نال ہوندیاں نے مسیتاں ساریاں ہی اللہ دیاں ہوندیاں نے مسجد دیاں کمیٹیاں ہمیشہ رونق وال ویکھیا کرو رونق لگی ہے تے ٹوری رکھو
रौनक वाल ध्यान करो। साढ़े वैसे मुआशरे के अंदर रसूल बन गया जिन्होंने घर बुढ़ी भी सीधे मूँह नाल नहीं खुआंदी, जिन्होंने पुत्र भी अबू जी नहीं आता, वो मसीत के मौलवी ते DPO लग जाता है। सही गल है। वो आके मौलवी नूं जनाब तरांदा रहिंदा है, पुछदा रहिंदा है, ये होया वो होया वो किधर गए किधर की होया, तुसीं लेट क्यों हो गए हो, अज 10 मिनट मस्जिद च अज़ान ही नहीं हुई, 10 मिनट लेट हुई है। जिन्हों कोई मुहल्ले च चंगा बंदा नहीं समझदा, वो मसीत ते मौलवी ते DPO लग जाता है। बचो ऐसे लोगों को, इन्हां दी कोई हैसियत नहीं। उलमा दे मुतल्लक नफरत दिल विच रखोगे तो कुफर दी मौत ते मरोगे, इज्जत करोगे तो ईमान दी हालत विच दुनिया तो जाओगे। मेरा तो कदी कदी हजरत दिल करदा है मस्जिद दी नमाजी जड़ियां गल्लां करदे ने ना, मेरे कोल होवे चांदी दा वर्क, सोने दा पानी, जैतून दी कलम, ते मैं लिखां फलाने नमाजी ने की आख्या, फलाने ने की आख्या, फलाने ने की आख्या, फलाने ने की आख्या। जदों मरा तो पुत्र नूं आखां कफन विच रख दें। हजूर पुछण की करके आया है, मैं कहा सुनिया कुरान भी पढ़दा रहा, वाज भी करदा रहा, नातां भी पढ़दा रहा, तेरी उम्मत नूं तबलीग करदा रहा, तो तेरी उम्मत दे नमाजियां ने ए कुछ मेरे मुतल्लक आख्या है। तो मैं चुप करके सीने च पा के ते नाल ही लै आया। फिर क़यामत नूं तुहाडा भी पता लग जाएगा ते साडा भी पता लग जाएगा। उलमा दी तौहीन करन लगा, समझ लो तुसी कुफर पे बकदे हो। इस ज़हन च रखो गल हमेशा वास्ते। लेकिन तवज्जो होवे, फरमाया जा मेरी मस्जिद अंदर 2 रकात नमाज़े नफल पढ़ के आ। हजूर अजे मैं हुण वुजू दे नफल पढ़े ने, उस तो पहला जोर दी नमाज नाल नफल पढ़े ने। वो जोर दा वुजू करन लगे मैं 2 नफल पढ़े ने, हुण भी वुजू करके 2 नफल पढ़ गया। फरमाया अगे नफल अपनी मर्जी नाल पढ़े नहीं, हुण मैं अब्दुल कादर जिलानी दे हुक्म नाल पढ़ गया। मस्जिद विच गया, अल्लाहु अकबर कह के हाथ बन्ने, सना पढ़ी, कायनात लियो, फातिहा शरीफ पढ़ी, रकू च गया, सुबहान रब्बी अल अजीम, कुरान दियां 2-4 आयतां पढ़ के रकू कीता, रकू च उठिया ते सजदे च गया, सुबहान रब्बी अल आला। हजे पहली तस्बीह भी पूरी नहीं हुई, उठ के भज आया। हजरत पीरा ने पीर दस्तगीर कंदीला नूरानी, महबूबे सुबहानी शबाज़े लामकानी, सैयदना अब्दुल कादर जिलानी अल हसनी वल हुसैनी दे कदमां च आके डिग पिया। अल्लाहु अकबर कबीरा। पीरा ने पीर ने उठाया, फरमाया ओए खड़ा हो जा, क्यों डिगिया? आंदा हुजूर की दसा, आपने फरमाया नफल पूरे कर गया है। आंदा नहीं हुजूर, पहली रकात दे पहले सजदे चो उठ के भज आया। फरमाया की होया? आंदा या हुजूर सैयदना अब्दुल कादर जिलानी अल हसनी वल हुसैनी रहमतुर रहमान दी बारगाह जांदा है। हुजूर मैं की दसा, शायर ने खूब अक्कासी करके आखी है, ए सैयोनी इथों माही लंघे आ, सैयोनी सैयोनी इथों माही लंघे आ, ते पईया रामा देनी गवाही, सैयोनी इथों माही लंघे आ, लंघिया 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 सैयोनी इथों माही लंघे आ, ते पईया रामा देनी गवाही, उस तो मैं कुर्बान जावा, जिदे मोटे ओ कमली का ए काली। पीरा ने पीर ने फरमाया उठ खड़ा हो, जा जाके अपने अल्लामा नू दस, असां तेनू सत्ते जमीनां दा इल्म अता कीता, सत्ते आसमानां दा इल्म अता कीता। सियालकोट हजरत एक पीर साहब आए, तुसीं ते सैयदजादे आले नबी औलादे अली हो, असीं ते तुहाड़ियां जुत्तियां दी बराबरी भी नहीं ना कर सकते।
ایک پیر صاحب آئے, انہوں کسی مرید نے پوچھا جناب 14 طبق کی ہوندے نے؟ آندا مینوں کی پتا ہوے, ہن تے پیر ہی بڑے عجیب جے ہو گئے. سید داڑھی منا بھی لبے تو دا احترام کرو, تے جڑا ہوے بھی باشرا تے روحانی بزرگاں دی اولاد ہوے. ہاں تے پیر صرف انہوں منو جنہوں ویکھیاں جدے کولوں قرآن دی بھی خوشبو آئے, سنت دی بھی خوشبو آئے. بالکل قطعی طور تے نہ منو. جڑا نماز دا باغی ہوئے, قرآن دا باغی ہوئے, شریعت دا باغی ہوئے, انہوں بالکل نہ منو. ساڑھے شکرگڑھ ایک تے میں تقریر کرن گیا تو تھے ایک پیر صاحب آئے سن, بڑی پہنچی ہستی. میں نے دا مرید کہنے لگا ساڑھے پیر بڑے پہنچی ہستی نے. میں کڈے کو پہنچے نے؟ اندھا 6 مہینے ہو گئے نا در صاحب نہاتا ہی نہیں. بڑی پہنچی ہستی. میں کول جا کے بیٹھا, میں نے منہ تے رومال رکھنا پائے گیا. انہاں ٹکر لایا, دیسی مرغا سی, ڈونگیاں چلے آندا سی, ڈونگے پا کے نا بڑے بڑے. انہوں نے پتا چشتی صاحب سیال کٹوں آئے, انہاں ڈونگیاں چ پا کے گوشت لے آندا مرغے دا. تے او پیر صاحب نے فٹافٹ چمچا پھڑیا, او ٹکن اتوں لایا تے پان لگے تے ایک آواز آ گئی. میں وہ آواز سن کے نا تے ٹکن اتنے دے دیتا. جے تسی سبحان اللہ سارے پڑھو تو میں دساں آواز کیڑی آئی. اللہ اکبر اللہ اکبر. اس لیے میں ملتان گھٹ آنا کہ تسی بول دے نہیں. مینوں پتہ ہے ملتان دے بندے تھکے ہوندے نے بہتے, انہاں نوں پتہ ہے ساڈی بخشش ہو گئی, ایتھے پیراں دے بازار ہی بڑے نے, انہاں ہی سانوں بخشا لینا ہے, سانوں انہاں ہی سارے لے لو جانا ہے. اس لیے تسی نہیں بول دے. جڑا گھر نہ بولے چشتی دی تقریر چ کتھوں بولے گا. اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. میں کہا پیر جی پہلے نماز نہ پڑھی. نہیں, فقیر دی نماز ہو رہے, مولوی دی نماز ہو رہے. میں کہا تہاڈی کیڑی تے ساڈی کیڑی؟ آندا تہاڈی مسیت جا کے ٹکراں لیے ڈبلنگ کٹاؤ, تہاڈی مسیت جا کے ٹکراں لیے, اساں ایتھے بیٹھ کے فقیراں دی نماز پڑھنی. میں کہا کیڑی؟ آندا ایتھے بیٹھ کے مدینے پڑھنی, ایتھے بیٹھ کے مدینے پڑھنی. میں کہا سانوں بھی پڑھاؤ نا. آندا نہیں, وہ واسطے مچ مارنا پیندا. میں کہا تہاڈا مچ مر گئے؟ اللہ بالکل تاں تے منزل پائی. میں کہ تساں مسیتے جا کے نماز نہیں پڑھنی؟ آندا نہیں نماز پڑھنی ہے پر ایتھے بہ کے مدینے. میں کو ڈونگا چک لیا. میں کہا اٹھ کمینیاں, ٹکر بھی مدینے ہی کھائی. پھر ڈونگا کدلے, چشتی کدلے, پیر کدلے, جلسہ کدلے, سٹیج کدلے, سپیکر کدلے. صبح فجر تو بعد درس قرآن دیتا اتھے. یہ سب تساں 2 نمبر پیراں نو پروموٹ کیتا ہے. مندریاں 8 ادھر تے 8 ادھر, عورتوں لمبے وال, نماز دے باغی, سنت دے باغی, قرآن دے باغی ہیں. تے میں تسا پروموٹ کیتا ہے ہاتھ چوم چوم کے. اللہ اکبر کبیرہ. یہ جڑے فقیر 2 نمبر بنی بیٹھے نے حضرت عبد القادر جیلانی تو بڑے فقیر نے, پیران دے پیر. تہجد پڑھن واسطے نکلے نا تے آواز آئی عبد القادر بڑی اللہ اللہ کی دیا بس کر, بڑی عبادت ریاضت ہو گئی ہے. خیال آیا اللہ تعالیٰ نے تے جنوں انس نو پیدا اپنی عبادت واسطے کیتا تے شیطان لائن حملہ پیا کر دے. آپ نے فوری پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم. انہیں دوسرا حملہ کیتا عبد القادر تینوں تیرے علم نے بچا لیے. فرمایا شیطانہ لینا, مینوں میرے علم نے نہیں بچایا, مینوں تے میرے رب دے فضل نے بچا لیا. مینوں میرے رب دے فضل نے بچا لیا. جڑے انہیں تے پیر ہون نا, اے جی اسی فقیراں لی نماز پڑھنی, جتی لا کے 5000 مار کے گنتی پوری کر کے اینڈ دے لفظ دے جا کے آکو حضرت میں بھول گیا, اجازت دیو تو مڈوں شروع کر لوں.
نہ داڑھی نہ سر تے ٹوپی نہ رومال نہ سنت نہ نماز نہ قرآن. بس گالوں میں سمیٹن لگا. حضرت پیر نے فرمایا جا 14 طبق تیرے روشن کر دیتے نے. وہ ہاتھ بن کے کھلو گیا. فرمایا جاندہ نہیں آندہ جاواں تے تاں جے جان جو گر آواں ویکھی جا رہا تکی جا رہی ہے اے تن میرا اے چشی مانگو میں تے میں مرشد ویکھنا رہ جا لولو دے مڈ لکھی لک چشمے ایک کھولنا ایک جا اتنا ڈٹیائی اے سب رنیا میں اور کی دیول اے پہجا مرشد دا دیداری با مرشد دا دیداری با اے منو لاکھ کروڑا جا حضرات گرامی ہوتے ہزارہ شگیرد ہزارہ مرید بات نو میں سنداز میں سمیٹن لگا. توجہ پوری دیا جائے. عقیدت اظہار بھی تسا فرنٹ سیٹ تو لے کے آخری بیٹھن والے مسلمان تک عقیدت اظہار ہر کسی دا میں بیکھنا چاہنا. حضرات ہوتے ہزارہ مرید ہزارہ شگیرد ہاتھ بن گئے. حضرات اس کمال تو بے کے کہنے لگے میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی. ہاتھ ہی تھے میں تو نہیں تو انہوں آکھیا تو اپنی مرضی نہ چکے نے جے چکے نے تو پھر سارے چکو. آنکھو میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث یارویں والے پیر دا لنگر کھانا لیو خالی ہاتھ ہی نہیں چکنے آواز بھی دینی ہے زور بھی لانا ہے. آنکھو میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی نالے قطب ربانی ہے نالے قطب ربانی یہ میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی دنیا جیدی دیوانی یہ میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی. میں نو انتہائی خوشی ہوئی ہے. آج میری خوشی دی کوئی انتہا نہیں کہ خطیب الاسلام فخر ملت اسلامیہ میرے پنجاب دا عظیم روشن ستارہ حضرت علامہ قاری فیض بخش رضوی دامت برکاتہم القدسیہ آج مدت بعد میری انہوں نے ملاقات ہوئی ہے. میں اس ملاقات دے محبت وچی تو انواز کر